سنی کتاباں چ روایت جدو حشر والے دن اٹھنا ہے نا بندیاں قبراں چوں تسی بھی میں بھی ادو پردہ کوئی نہیں ہونا بندیاں دا پردہ بیبیاں دا بھی پردہ پسا کسی دا پردہ نہیں ہونا لیکن جدو بی بی زہرا پاک اٹھنا ہے 70,000 حوراں نال ہونیاں کنیاں 70,000 حوراں بی بی پاک دے چار چفیرے ہونا ہے تے وچ سیدہ زہرا ہونا ہے تو مڑ پردہ بڑا نہیں 70,000 بیبیاں دے وچ ایک عورت ہوئے تو کیویں نظر آ سکدی بڑا پردہ نہیں لیکن اجے قدرت مطمئن نہیں توجہ ہے بھائی صاحب بات سمجھو میری میں کی کہہ رہا ہوں اجے گل مکی نہیں میرے رب فرمایا عرش دیاں گہرائیاں تو آواز آوے گی 70,000 حوراں دا جرمٹ تے ہے مگر اجے نظراں ہیٹھاں کرو اے حشر والو نظراں جھکاؤ نظراں نیویاں کرو نظراں جھکا لو نظراں نیویاں 70,000 حوراں دا جرمٹ بی بی پاک دی سواری گزر پل صراط کو پار جانا جنت جانا سواری گزر رہی آپ آ رہی ہیں جس بی بی دا حشر والے دن اتنا پردہ ہے وہ کلی بی بی پاک سرکار کسی دے دربار وچ ٹر گئی ہیں سان جی کھجوراں چاہیے باغ ساڈا فلانا میں نہیں مندا میں اپنی گل کرنی میں نہیں مندا کہ بی بی پاک سرکار نے کوئی ایسا عمل کیتا ہے جڑا انہاں دی شان دے لائق اگر میں 15ویں صدی دا سید بھی ایرنا کو خیال رکھنا کہ تہاڈا مولا علی دے بارے کی خیال ہے وہ گھر بیٹھے آئے تے بی بی پاک نوں نہ آکھیا بجاؤ گل ابو بکر نال کرنی ہے تو تسی کرو حسن پاک گھر آئے تے حسین پاک گھر آئے تو انہاں فرمایا اما جی یہ گل تساں کرنی ہے جا کے اسے نہیں کرنا وہ انج تے تواڈے گھراں وچ بھی نہیں ہوندا تسی اس گھر دے بارے کیویں من جاندے ہو جنہاں تے یطہرکم تطہیرا دی آیت نازل ہوئی جاٹو مقدمے تواڈے بھی ہوندے رہندے مرد ہی جاندے ہو مرد ہی جاندے ہو عورتاں نال تے کوئی نہیں بھائی صاحب ایتھے رہو اے گل یہ تے اس گل نو اپنے کول رکھیا جے اپنے کول رکھیا جے کہ علی ہون گھر وچ تے بی بی پاک نو جان دی لوڑ کوئی نہیں کیونکہ جتنی دیر تک قاضی عباس خیمیاں دے دروازے تے کھڑے آئے پورے لشکر یزید نو خیمیاں دی طرف آن دی جرت نہیں ہوئی غازی نہ ہوندے تے مڑ میں من لیندا جے غازی ہووے تے کوئی خیمیاں دے نزدیک نہ آوے غازی دے ہوندیاں کوئی خیمیاں دے نزدیک نہ آوے تے غازی دے بابا علی پاک گھر ہون کوئی سیدہ زہرا نال گل کیویں کر سکدا ہے غازی پاک ہون تے کوئی خیمیاں دے نیڑے نہ جائے علی پاک دے ہوندیاں کوئی بی بی پاک نال گل کر جائے ہو کیویں سکدا نہ میرے سجن نہ میرے عزیز اس بات نو یاد فرما لینا اور ذہن وچ بہا لینا تسی بڑے کرما والے لوگ ہو بڑی محبتاں والے لوگ ہو حضرت غازی عباس علمدار باب الحوائج کمرے بنی ہاشم مولا عباس اپنے ویر حسین لی خدمت چرد کی دیئے مولا میں نو اجازت دیو میں پانی لے کے آواں شہزادیاں پیاسیاں نے پاک عباس گھوڑے تے سوار ہوئے نے گھوڑے نو ایڑ لائیے سیدھا فرات تے گئے نے راستے چاؤناڑا ہر کوفی گاجر تے مولی دی طرح کٹدا گیا ہے جدو سرکار فرات تے گئے نے بک پانی دا بھرے آئے ہوٹھاں دے قریب لے آندا ہے
وفا بول گیا بھی عباس اجے شہزادیاں پانی نہیں پیتا. پاک عباس نے بک کھولے نے پانی فرات کے کنارے تے بہ گیا ہے کہ جنی دیر تک علی دیاں دیاں نہ پین میریاں بہنہ نہ پین میں عباس کی میں پی سکنا. اے میرے سجن میرے عزیز حضرت عباس علمدار گھوڑے نو فرمایا تو پی لے. جناب عباس دے گھوڑے نے عرض کیتی ہے سرکار میں انی دیر پانی نہیں پی سکتا جتنی دیر تسی نہ پیو کیونکہ گھوڑا بھی تے سرکار دائے سادات دیتے جانور بھی وفادار ہوندے نے سرکار دیتے جانور بھی وفادار ہوندے نے. جڑا جانور کچھ دیر انہاں رہ جائے اللہ انہاں بھی شعور دیندا ہے. جڑے بندے انہاں راندے ہونگے کتنے باشعور ہو گئے ہونگے. پانی نہیں پیتا نہ عباس پاک نے نہ عباس پاک نے گھوڑے نے. عباس پاک نے پانی بھر لے آئے ایک ہاتھ وچ مشک پھڑی ہے دوجے ہاتھ وچ تلوار ہے. گھوڑے نو فرما دینے چل آل رسول کل پانی پہنچا کے سرخرو ہوئی ہے. 22,000 دے دستے نے گھیرا پا لیا ہے. انج کہہ لو کتاب اچھتے نہیں لکھیا پر میرا وجدان آدھا ہے منظرے بڑیا ہوئے گا جی میں چن بدلی دی اندر ہوندہ ہے ایویں سیاہ بخت کوفیاں وچ زہرا دا چن چمک دا پہ آئے. گھیرا پا لیا ہے انہوں نے پولیسی بنا لئیے کہ عباس تے جس پاس سے تلوار ہے کچھ ایتے ہو جاؤ جدے تلوار نہیں مشق کچھ اوتے ہو جاؤ. لڑائی جاری ہو گئی ہے. عباس چاہتے نے پانی خیمیاں تک جائے یزیدی چاہتے نے پانی نہیں جان دینا علی پاک دی اولاد نو نبی دی آل نو پانی نہیں دینا. جدو حملہ تیز ہویا ہے عباس لڑتے پہلے کوفیاں نے دھوکھے نال حملہ کر کے بازو سرکار دا کٹ گیا ہے. تو بازو زمین تے گریا ہے. عقل والو عشق والو بندے دا بازو کٹ کے گرے تے بندہ بازو دی فکر کر دے. پر عباس میں تیرے تو صدقے جاواں بازو دی فکر نہیں کیتی مشق دی فکر کیتی ہے تلوار چھڑیے ہن جان دی فکر بھی نہیں کیتی بلکہ مشق اٹھا کے گھوڑے نو ایڑ لائیے. انہاں کہ لو عباس نے ہتھا ہو گیا بے ہتھیار ہو گئے ہن جلدی نال گھیرا پا لو. بی بی زینبیاں میں نہیں آئیاں بے کے فرمانیاں نے ایک اکلا شیر علی دا دشمن سجے کھبے خیمے وچوں بی بی زینب پئی ویر عباس نو سدے. آجب ویرا آجب ویرا اسی پانی پی پی رجے. حضرات دی وقار میرے پاک حضور دا شہزادہ علی دا پتر حضرت عباس علمدار سرکار دا دوجا بازو بھی کٹ گیا ہے. دو میں بازو کٹ گئے نے پر سرکار مڑ گھوڑے تو اترے نے مشک اٹھا کے مڑ گھوڑے تے سوار ہوئے مشک منہ نال اٹھائیے. گھوڑے نو فرما دے دوڑ تیرے تے عباس راضی ہے. مگر اس ویلے کوفیاں نے تیران دی بارش کر دیتی ہے تے فرما دے عباس گھوڑیا دوڑ. لیکن تیران دی بارش جدو سرکار دے سینے نہ لگی مشک تے ہوئی ہے. اللہ اکبر ذرا سوچو 22,000 تیر جدو کٹھے عباس نو لگے نے زخمہ وچ زخم پہ ہوندے نے. پر ہمت علی دلال دی اے ہمت زہرا دلال دی جنی دیر تک پانی اندر رہا گھوڑے نو دوڑا دے رہے جدو پانی کربلا دی ریت تے بہ گیا عباس فرما دے نے
گھوڑیا رک جا، سامنے خیمے آ گئے، فرماندے نے منہ پیچھے نو موڑ لے، جدو گھوڑے نے رخ پھیر لیا ہے، بین تے بھراوے دے پین بھرا رخ گھوڑے دا پھیر لیا ہے، عباس گھوڑے تو تھلے گرن لگیا، فرماندے نے آقا جلدی آؤ ایک واری اپنے عباس نو دیدار کرا جاؤ۔ مولا حسین آئے نے بھرا دا بازو ایک جا تو چکے آئے، دوجا بازو دوجی جا تو چکے آئے، بھرا اکٹھا کیتا ہے۔ اللہ اکبر، جدو بھرا اکٹھے ہو گیا، عباس دے چہرے تو زلفاں ہٹا کے حسین فرماندے نے عباس یارا 32 سال مینوں بھرانو آکھیا، ایک واری بھائی تے کہے، عرض کردنے مولا میری ماں مینوں سبق پڑھایا ہے، زہرا دے بچیاں دا بھرا نہیں نوکر بن کے رہنا ہی، مولا میں نوکر ہی صحیح ہوں، مینوں اپنا عبدار رہن دیو۔ حسین فرماندے نے عباس بڑی نوکری دیا، منگ کی منگنا ہے، واہ سخی حسین میں تیرے تو صدقے جاواں۔ عباس بڑی عجیب فرمائش کی دیئے، فرماندے نے مولا تسی ساریاں نو اٹھا کے خیمیاں وچ لے گئے ہو، میری ایک کوئی خواہش ہے مینوں ایتھے ہی رہن دے وے آجے۔ عباس وجہ دس دے تیری گل من لئیے، فرماندے نے تسی لے جاؤ گے۔ یہ بی بی سکینہ آ کے پوچھیا چاچو اے تے بیان کرو، اے تے بیان کرو، پانی لے کے کیوں نہیں آئے، میں کی جواب دینا ہے، میں سامنا نہیں کر سکتا، حشر دے دن پیش ہوا گا اور کوثر لے کے جاواں گا۔ آج بھی حضرت عباس علمدار دا مزار وکھرا ہے، باقی سارے شہیداں دا مزار وکھرا ہے۔ عزیزو اے سید زادے نے جنہ چر اے ہون انی دیر تک کوئی حضور دیاں شاہزادیاں دی طرف نظر نہیں اٹھا سکتا۔ اللہ تعالی حضور دی اہل بیت دا ادب نصیب فرمائے اور علا طریق اہل السنہ سانو اہل بیت نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ صحابہ دا ادب کرو، آل رسول دا عشق رکھو، اللہ میری اور آپ دی حاضری قبول فرمائے۔